روزہ رکھ گئے نہ ہاتھ نال گناہ کرے تے نہ اکھ نال گناہ کرے نہ زبان نال گناہ کرے تے نہ کان نال گناہ کرے تے نہ پاؤں نال گناہ کرے بلکہ جس روزہ رکھیا ہوئے ان دے واسطے تے انی پابندی ہے میرے سونے دا فرمان ہے اگر کسی نے زیادتی بھی کر لئی ہے تے تو روزے دار ہے تے تو آکھنا ہے میں بدلہ لینا نہیں ہے انی سائم جا تو میرے تے ظلم بھی کر لیا ہے میں بدلہ نہیں لینا کیونکہ میں روزہ رکھیا ہے یہ تے اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد شهر رمضان الذي ينزل فيه القرآن هدى للناس قال تعالى يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون آنکھیں نبی جی کریم اے مہینہ جے عظیم آنکھیں نبی جی کریم اے مہینہ جے عظیم گنہگارا لئے جنت بہار آ گیا آنکھیں نبی جی کریم اے مہینہ جے عظیم آنکھیں نبی جی کریم اے مہینہ جے عظیم گنہگارا لئے جنت بہار آ گیا اے مہینہ رمضان اندی بڑی اونچی شان اے مہینہ رمضان اندی بڑی اونچی شان جدو آمدائے تے دل نو قرار آ گیا آنکھیں نبی جی کریم اے مہینہ جے عظیم گنہگارا لئے جنت بہار آ گیا رمضان دی مہینے میں نفل جو اداویں گا فرض برابر جرب کونو پاویں گا رمضان دی مہینے میں نفل جو اداویں گا فرض برابر جرب کونو پاویں گا فرض جو اداویں اجر 70 گنا پاویں فرض جو اداویں اجر 70 گنا پاویں کنا اللہ نو ہے تیرے نال پیار آ گیا آنکھیں نبی جی کریم اے مہینہ جے عظیم گنہگارا لئے جنت بہار آ گیا جنت دا دروازہ ایک باب الریان جنت دا دروازہ ایک باب الریان لنگن
کرن وچوں روزے دار حکم رحمان اللہ کردہ اعلانے اللہ کردہ اعلانے آؤ لٹ لو انعام ایتا معافیاں دا سستا بازار آ گیا آنکھیں نبی جی کریم اے مہینہ جی عظیم گنہگارا لئے جنت بہار آ گیا توفیق اللہ دیوی رمضان نو نباڑ دی توفیق اللہ دیوی رمضان نو نباڑ دی تیرے اس سونے بیٹے ہوئے مہمان دی توفیق اللہ دیوی رمضان نو نباڑ دی تیرے اس سونے بیٹے ہوئے مہمان دی سوڑ میریاں دعاواں دے بیماراں نو شفاواں سوڑ میریاں دعاواں دے بیماراں نو شفاواں تیرے دار تے ہے بندہ گنہگار آ گیا آنکھیں نبی جی کریم اے مہینہ جی عظیم گنہگارا لئے جنت بہار آ گیا اللہ پاک دا بہت بڑا احسان ہے تھوڑی جی آواز کنٹرول کرو آواز بکھر دی پہ بھاری زیادہ آواز ہے یہ تھوڑی جی سیٹ کرو اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب نے سانو ساریانو مسلمان بنایا اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب نے امام اعظم قائد اعظم خطیب اعظم مرشد اعظم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا امتی بنایا پیارے بھائیو میں مشکور ہاں شکر گزار ہاں ممنون ہاں دعاگو ہاں انہاں تمام دوست احباب دا جنہاں نے آج دے پروگرام دا انعقاد اہتمام فرمایا معاونین منتظمین محنت کرن آڑے کوشش کرن آڑے کاوش کرن آڑے خصوصاً حاجی محمد سلیم صاحب حاجی محمد امین صاحب اور دیگر احباب جنہاں نے جس لحاظ دے ناڑوی تعاون کیتا محترم بھائی اشرف صاحب انہوں نے ٹائم لیا اللہ نے توڑے خوبصورت چہرے ویکھنے نصیب فرمائے دعا کرو جنہ احباب نے جس لحاظ دے ناڑوی تعاون کیتا اللہ سب تے اپنی رحمتاں اور برکتاں دے نزول فرمائے پیارے بھائیو مختصر وقت دے اندر میں ایک توانو ایسے عمل لے تھوڑی توجہ کروانا چاہنا جیڑی ہر گناہ دی بریک ہے انہوں تقوی آکھیا جاندہ ہے ہر نیکی دی بنیاد تقوی خوف خدا ہے جویں سونے رب رحمان دا قرآن ہے یا ایوہ الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون رمضان دے روزے رب رحمان نے اس واسطے فرض کیتے نے تاکہ بندے متقی اور پرہیزگار بن رمضان دا مقصد یہ نہیں ہے کہ سانو بھوک دے من آیا یا پیاس دے من آیا ہے رمضان ساڑی تربیت اور اصلاح کرنا واسطے انشاءاللہ رمضان دا مقصد تقوی ہے انشاءاللہ چند منٹیں دے تو گفتگو ہوئے گی دعا کرو کہ اللہ میں نو حق پاک سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور اللہ سن کے سنا کے سانو صاحب نو عمل کرن دی توفیق عطا فرمائے تسی محبت نال سبحان اللہ پڑھو میں سونے رب دا سونا قرآن پڑھا یا ایوہ الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون
سونے رب رحمان دا سونا قرآن اللہ کریم قرآن مجید جو بیان فرما رہے نے اے ایمان والے لوگو اے ایمان دار لوگو اے مومن لوگو میں توڑے تے رمضان دے روزے فرد کر دیتے نے تاکہ تسی متقی اور پرہیزگار بن جاؤ یارون پتہ چلیا رمضان دے آمن دا مقصد خوف خدا ہے جڑا بھی مہمان آوے مثال دے طور تے میں توڑے کھڑ آیا تے میں ایک مقصد لے کے آیا میں ایک بات لے کے آیا میں ایک مقصد لے کے آیا کہ مکوانیا دے باسیانو جا کے سونے رب رحمان دا قرآن سنانے سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم دا فرمان سنانے میں توڑے کھڑا تے آقے قرآن نہ سنا تے میرے آمن دا مقصد پورا کوئی نہیں ہونا میں آواں تے سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم دا فرمان نہ سناواں میرے آمن دا مقصد پورا نہیں ہوئے گا اے میرا برحمان نے رمضان المبارک دا مہینہ ساڑھے لے بیجیا ان دا مقصد بھوک دینا نہیں ہے ان دا مقصد پیاس دینی نہیں ہے مقصد ہے ساڑھی تربیت کر رہے ہے ساڑھی صلاح کر رہے ہے اور رب رحمان دے قرآن دا تینو ایک اور مقام سناوا تاکہ تینو اس گالے دی سمجھ آ جاوے ڈی جے ساؤنڈ سسٹم پیارا ساؤنڈ ہے لیکن جی میں چلا رہے ہو احباب نو ایک گالے دی میں سمجھ کوئی نہیں ہوڑی ذرا محبت پیار نال سونا ساؤنڈ چلاو تاکہ سمجھ بھی آوے تے مینوں بھی پریشانی نہ ہوئے اللہ تانو مکہ مدینے دی زیارت نصیب فرماوے ذرا شور زیادہ ہے پچھے زیادہ معاملات نے ذرا تھوڑی جی آواز کنٹرول کرو اللہ تاڑی محبت پیار اپنی بارگاہ دن قبول منظور فرمائے سونے رب رحمان دے قرآن دا ایک اور مقام آیا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون رب رحمان دے میرے کھڑوں میں ڈرو جی میں میرے کھڑوں ڈرنا دا حق ہے ہر کہیں کھڑوں بندوں میں ڈر دے جی میں اندے کھڑوں بندے دا ڈرنا دا حق ہے ماں کھڑوں بندوں میں ڈر دے جی میں ماں کھڑوں ڈرنا دا حق ہے تے باپ کھڑوں بندوں میں ڈر دے جی میں باپ کھڑوں ڈرنا دا حق ہے عام سپاہی سامنے کھڑا ہوئے تے اندے کھڑوں بندوں میں ڈر دے جی میں اندے کھڑوں ڈرنا دا حق ہے تے ایسے چکڑو ڈی پیوں کھڑوں بندہ ہوئے ڈر دے جیویں اندے کھڑ ڈرنا دا حق ہے رب رحمان کھڑوں ڈرنا دا حق ہے ہر ویڑی اندے کھڑوں ڈریا جاوے دن نو میں ڈریا جاوے رات نو میں ڈریا جاوے خوشیاں چ میں ڈریا جاوے غمیاں چ میں ڈریا جاوے ظاہر چ میں ڈریا جاوے باطن چ میں ڈریا جاوے ہر ٹائم جدو رب رحمان کو ڈرے گا خوف خدا کرے گا تے پھر نہ چھوٹا گناہ کرے گا نہ بڑا گناہ کرے گا نہ اعلانیہ گناہ کرے گا نہ خفیہ گناہ کرے گا اگر دن دن خوف خدا آ جائے گا ہر گناہ تو بریک لگ جائے گی امانت نے خیانتہ نہیں کرے گا حرام مال نہیں کھواوے گا اگر دل میں جو خوف خدا آ جائے گا سودی کاروبار نہیں کرے گا اگر دل میں جو خوف خدا آ جائے گا یارو بیڑا دا حق نہیں کھاواں گے اگر خوف خدا آ جائے گا یتیمہ مسکینہ بے
ماں دا حق نہیں کھاواں گے اگر خوف خدا آ جائے گا نہ چھوٹا بندہ گناہ کر دے جدو رب دا ڈر آ جائے گا جدو رب دا خوف آ جائے گا آؤ مڑ جناب اسلام واسطے کے پیار تے محبت کا واقعہ تیری خدمت اندر پیش کرائے واقعہ سن کے تینوں اندازہ ہو جائے گا کہ رب رحمان کو ڈرنا ہے تے کیویں ڈرنا ہے اوویں ڈرنا ہے جویں ڈرنا دا حق ہے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمر بن خطاب دے بڑے بیٹے بڑے نیک انسان نے اپنے دوستاں دے نال ایک واری ایک تفریح دے گئے نے جویں دوست مل کے سیر کرن جاندے نے ایویں دوستاں دے نال مل کے ابن عمر دوستاں دے نال مل کے تفریح کرن گئے نے تے نال اپنے کھاون پیون دا سامان بھی لے کے گئے نے جدوں سیر کر لئیے ایک جگہ دے بہ گئے نے تے دسترخوان وچھار دیتا ہے تے اوتے کھانا لگا دیتا ہے جناب کھانا تناول کرن لگے نے تے عرب لوگاں دی عربیاں دی رسم و رواج جدید شامل ہے کہ جناب بندے نو نال شامل کر کے کھانا کھانا ہے اپنی حیثیت مطابق مہمان نوازی تے میزبانی کرنی ہے جدو یہ بنی عمر نے ویکھیا کہ ایک بکریاں دا چروایا بکریاں چرا رہے ہیں تے انہوں اپنی علیہ متوجہ کیتا آکھا اے بھائی جان آجا آگے ساڑھے نال کھانا تناول فرما لے آگے ساڑھے نال کھانا کھا لے تیو بندہ دے میں کھانا نہیں ہے فرمایا کھانا کیوں نہیں کھانا مسلمان دے چھے اگنے جنہ میں جو ہے کہا گئے کہ جدو دعوت دیتی جائے دے اس دعوت نو قبول کرنے تے میں تیرا مسلمان بھائی تے میں نو لگتا ہے تمہیں مسلمان تے میں بڑی محبت دے نال تینو دعوت دیتی ہے میں بڑے پیار دے نال تینو دعوت دیتی ہے میری دعوت نو قبول فرما لے یارو گل تے بڑی توجہ کرنی ہے واقعہ انہا قیمتی ہے اے میں سنا کہ ممبر تو نیچے آ جاواں میرے آمن دا مول پہ جائے گا بھائیاں دی انتظام دا مول پہ جائے گا بڑی توجہ تے بڑے دھیان دے نال تسا تشریف فرماؤڑے آج گئے تے مڑ توجہ دے نال باڑے تہاڈا بھی ٹائم بڑا قیمتی ہے تے میرا بھی ٹائم اگے حافظ آباد جا کے بیان کرنا ہے ہاں بڑی توجہ تے بڑی انہماک دی ضرورت ہے میں نو دستو سمجھ آ رہی ہے سپیکر تو بھی آ رہی ہے بالکل آ رہی ہے ہاں ہون میرا گناہ نہ کرے آئے میری تا مجبوری ہے ہون تھوڑا سپیکر تے تھوڑا بندہ ہے تے انہوں آپ ہی تو سی ہون سیٹ کرنا ہے میں تو دو باری آکھے کھڑا بار بار بندہ آکھے مناسب نہیں لگتا ہاں جناب اے عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ کہتے میں آنا ٹھیک ہے اتواز ٹھیک ہے تاکہ احباب نو گل دی سمجھ بھی آوے نہیں انہاں آکھیا ہے کہ میک تسی منہ دے نیڑے رکھنا ہے اے تاں آواز کیچ کر دے میک ہے او تاں میں انہاں دی مان کے یہ نیڑے کتے کھڑا انشاءاللہ ہون سمجھ آئے گی ہون سیٹنگ ٹھیک عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ جناب چروائن ہوا دینے اے بھائی جان میں تینوں بڑی محبت نال دعوت دیتی ہے تے میری دعوت نو قبول کر لے کھانا کیوں نہیں کھانا محبت دے ذرا پیار کر مسلمان دے چھیا گنے انہاں بھی جو ہے گئے کہ جدو دعوت دیتی جاوے اس دعوت نو قبول کرنے تے یار میری دعوت نو قبول فرما لے آکھیا دعوت تاں قبول نہیں کردا پیا انی صائم
میں روزہ رکھیا ہویا ہے میں تا دعوت نو قبول کرنا نہیں ہے تے ابن عمر حیران ہو گئے نے کہ ہے تا بکریاں نو چرواواں والا بندہ لیکن دل میں رب دا ڈر کتنا ہے دل میں رب رحمان دا خوف کنا ہے فرضی روزہ نہیں ہے نفلی روزہ رکھیا ہویا ہے نیکی دا کنا پیار دے نیکی نال کنی محبت نیکی دے نال کنی دل لگی ہے تے آدھن اڑ ویکا دسئی روزہ ہی رکھیا ہویا ہے کہ روزے دے تقاضے نو بھی پورا کر دے کہ نہیں کردا روزے دے مقصد نو پورا کر دے کہ نہیں کردا ایک جناب ابن عمر نے امتحان لیا ہے بڑی توجہ دی ضرورت ہے ایک امتحان لیا آکھا اے بھائی جان اے اللہ دے بندے تیرے گھوڑے نیا زیادہ بکریاں نے انہاں میں جو ایک بکری مینوں دے دے اسی ذبح کر دینے آئے تے انہوں بڑھا کے بن کے ادھا گوشت تینوں دے دینے آئے تے ادھا گوشت آپ کھا لینے آئے تے آدھے میں پھر بھی دوانوں بکری دینی نہیں ہے آنکھیاں چلو اویں نہیں دینے تے قیمت لینا غریب بندے ماڑا بندے تیری غربتہ مکھ جان گیا منہ منگے پیسے لینا اسی تیرے نال مکھ مکھیا نہیں کر دے جننے پیسے آنکھیں گا انہیں لیلا تے یارو پیسے دی جدوں گلے آ جاوے تے پیسہ ہر کسے دی کمزوری ہوندی ہے جدوں گل پیسے دی آ جاوے تے بڑے بڑے نیک لوگ ڈول جاندے نے جدوں گل پیسے دی آ جاوے تے بڑے بڑے نمازی ڈول جاندے نے جدوں گل پیسے دی آ جاوے تے بڑے بڑے خطیب تے عالم ڈول جاندے نے لیکن چروائے نے جڑی گل کھیتی ہے کمال ہو گیا ہے عظیم گل کھیتی ہے تے بڑا بہترین جملہ دیتا ہے آدھے میں تینوں پیسے آدھے ناڑوی بکری دینی نہیں ہے تا نہیں دینی کہ میرے مالک نو اس گل دا پتہ کوئی نہیں ہے میرے باس نو اس گل دا پتہ نہیں ہے او میرے براوا ایک جگہ تے ڈیوٹی کرنا ہے کسے سمیٹ دی دکان تے ڈیوٹی کرنا ہے کسے کریانے دی دکان تے ملازمت کرنا ہے یا کسے دفتر دی اندر ملازمت کرنا ہے تے باس چلا جاندہ ہے کسی وجہ تے شادیاں خوشیاں غمی دے تے تیرے نگرانی دے کہ جاندے کہ کاؤنٹر تیرے حوالے ہیں تے ویچ جناب ہاتھ دی صفائی میں کھا کے پیسیاں چدا لا لینے سیل میں چدا لا لینے تے ویخ بکریاں دا چروایا ہے پڑھیا لکھیا ہویا کوئی نہیں ہے کسے مدرسے دا فارغ کوئی نہیں ہے آدھے میرے مالک نو اس گل دا پتہ نہیں ہے فرمایا تیرے تے تیرا مالک اعتبار نہیں کردہ آدھے میرے تے تا بڑا اعتبار کردہ ہے کدی بے اعتباریوں نے میرے تے کھیتی نہیں ہے تے بندہ او نسلیوں دے جندے تے اعتبار کریے تے او اعتبار کراون دی وجہ دے نال دوست نو دوست دھوکھا نہ دے وے یار نو یار دھوکھا نہ دے وے آج اعتبار بڑائی رکھنے آئے تے نیتیں ہوندی ہے جدو بندہ میرے تے اعتبار کر لے گا او تو ہی میں نو ایسی سٹ مارانگا کہ پوری زندگی یاد رکھیں گا یارو اعتبار دی اعتماد کہ کچھے دھاگے تے تاندے دی طرح ہے اگر قیم رکھیا جاوے تے سالہ سال چلے جاندہ ہے تے اگر توڑیا جاوے تے ایک سیکنڈ دی گئے میں اعتبار دی اعتماد ختم ہو جاندہ ہے آدھا مالک نو اعتماد دے تے انہیں گڑ کے بکریاں بھی واڑے وچ تاڑنیاں نہیں نے نہ گڑ کے انہیں بار کڑنیاں نہیں نے تے فرمایا پھر بکری سنو دیندہ کیوں نہیں ہے پیسے لے لا تاکہ تیریاں غربتہ مکھ جامن ہون مالک کے رکھے مرا لائی کھڑا ہے آدھا مالک تا نہیں ویدہ پیا لیکن این اللہ
مینو اللہ دا ویندا پیا ہے جڑا تیرا مالک ہے جڑا میرا مالک ہے جڑا تیری زندگی دا مالک ہے جڑا میری زندگی دا مالک ہے جڑا زمینہ دا مالک اسمانہ دا مالک پوری کائنات دا مالک ویکھ رہا ہے مالک نہیں ویندا پیا او جتے کیمرے لگے ہوئے اوتے چوری نہیں ہوندی تے جتے کیمرے نہ ہون مسلمان تو جتی بھی چال لیندا ہے ساڈے دل وچ تے انہاں کا خوف تے انہاں کا ڈر ہے جے جناب جتے ٹھنڈے پانی دا کولر ہوے اوتے گلاس نو سنگلی نہ لگی نظر آندی ہے گل کنی معمولی نہیں ہے اے سنگلی کیوں لگی ہوئی ہے گلاس چوری ہو جاندا ہے اتے ایمان دے سڑا انہاں خوف تے انہاں ڈر ہے انہاں تقوی ہے یارو جتی تے ایمان کھڑا دینے آئے ایک گلاس تے ایمان کھڑا دینے آئے معمولی جی گل تے ایمان کھڑا دینے آئے لیکن اس چروائے نے منہ منگے پیسیاں دے نال وی بکری دتی نہیں ہے رب رحمان کولوں میں ڈردا پیا ہے جی میں رب رحمان کولوں ڈرن دا حق ہے جدو بندہ سونے رب کولوں ایویں ڈرے گا جی میں رب رحمان کولوں ڈرن دا حق ہے تے مڑ اللہ انعام کی عطا کرے گا وَمَن يتق الله يجعل له مخرجا ويرزقه من حيث لا يحتسب جدو بندہ رب رحمان کولوں میں ڈرے گا جی میں رب کولوں ڈرن دا حق ہے اللہ او تو رزق عطا کرے گا جی تو وہم و گمان بھی نہیں ہوئے گا ہن اندوں اس نیکی دا صلہ تے اجر کے ملیا اینو فائدہ کے ملیا سبحان اللہ سنا تینوں اگلی گل سناواں سمجھ آ رہی ہے نا جنہ نواری سجا چوکے پڑھو سبحان اللہ ہاں ہاں جدو انہیں نیکی کی دی تے رب رحمان کولوں ڈریا تے ابن عمر دینے اے بھائی مینوں دس تیرے مالک دا نا کی ہے تے تیرا مالک راندا کیتے ہے نا پوچھ کے تے ڈریس لے کے اس مقام تے اس جہاں تے پہنچ گئے نے جوانوں گل تے بڑی توجہ کرنی انشاءاللہ اس گل دا تینوں زندگی میں جو بڑا فائدہ ہوئے گا او ملازمتاں کرن والےو توجہ کرنی ہے گل دا تینوں بڑا فائدہ ہوئے گا جدو مالک دے گھر چلے گئے نے عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ آکھیا بھائی جان او فلاں جگہ دے تیوڑا جڑا بکریاں نو چرواون والا چروایا او چروایا بھی مینوں دے دیو تے جڑیاں ساریاں بکریاں نے او ساریاں بکریاں بھی مینوں دے دیو چروایا بھی لے کے تے ساریاں بکریاں لے کے تے پھر اس چروائے کھوڑی بنے عمر آ گئے نے آکھیا لے بھائی جان پیڑے بکریاں دا چروایا گئے ہون اللہ نے تینوں بکریاں دا مالک بنا چھڑے آئے ہون اللہ نے تینوں بکریاں دا مالک بنا چھڑے آئے تے چروایا دے مینوں جاندا بھی نہیں ہے مینوں پہچاندا بھی نہیں ہے میرے نال تعلق بھی نہیں ہے تے رشتہ داری بھی نہیں ہے تے میرے تے ایڈا وڈا انسان کر کے جا رہے ہیں میرے تے ایڈا وڈا دے کر کے جا رہے ہیں ایڈا دے میرے بچیاں تو بھی لاڑا نہیں ہے تے دس میرے تے ایڈا انسان کر کے کیوں جا رہا ہے آکھیا اندے وچ میرا کمال کوئی نہیں ہے تو نیکی کیتی ہے تے نیکی دا صلہ رب نے عطا فرمایا ہے رب رحمان کولوں میں ڈرے ہیں جی میں رب رحمان کو ڈرن دا حق ہے تے جدو بندہ رب کولوں میں ڈرے گا جتوں ڈرن دا حق ہوئے گا
رب اتوں تو رزق دے گا اج تو وہم و گمان بھی نہیں ہوئے گا اج سارے گناہ روزی دے پیچھے ہو رہے نے اج سارے گناہ پیٹ دے مگر ہو رہے نے اج سارے گناہ رزق دے مگر ہو رہے نے ایک بکری دی امانت وچ خیانت نہیں کیتی تے اللہ نے کئیاں دا مالک بنا چھڑیا ہے رزاق اللہ ہے تے ان دے کول ڈرنا تیرا کم ہے مالدار کر دینا رب رحمان دا کم ہے سب نالوں سخی داتا رب رحمان ساری مخلوق دا رکھ دے دھیان سب نالوں سخی داتا رب رحمان ساری مخلوق دا رکھ دے دھیان ساری مخلوق دا رکھ دے دھیان منگے کوئی نہ منگے روزی سب نو پوچھندا ہے رب کدی کسے نو بھکھا نہ مریندا ہے رب کدی کسے نو بھکھا نہ مریندا ہے ایسی تھا تو دیوے جتو ہووے نہ گمان ساری مخلوق دا رکھ دے دھیان سب نالوں سخی داتا رب رحمان ساری مخلوق دا رکھ دے دھیان دان دان مٹی وچ سٹ کے رہندے ہو کپ گیا ناج دیاں بوریاں بھریندے ہو کپ گیا ناج دیاں بوریاں بھریندے ہو کیڑے بے شمارے ہوندے ساڑھ دے سان ساری مخلوق دا رکھ دے دھیان سب نالوں سخی داتا رب رحمان ساری مخلوق دا رکھ دے دھیان یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون رب رحمان کھڑوں میں ڈرنا ہے جی میں رب رحمان کھڑوں ڈرنا دا حق ہے آمڑ جناب جدو رب کھڑوں ڈرے گا جی میں ڈرنا دا حق ہے تے رمضان دی آمن دا مقصد بھی ہے خوف خدا ہے رمضان دی آمن دا مقصد بھی اللہ دا خوف ہے رمضان بھیجن دا مقصد اللہ دا ڈر ہے ہاں ہاں بھکا رسا تے پیاسا رسا رکھنا رب رحمان دا مقصد کوئی نہیں ہے اون دا مقصد لعلکم تتقون تاکہ رمضان دے وچ متقی دے بندہ پرہیزگار بن جاوے یعنی روزہ رکھ گئے نہ ہاتھ نال گناہ کرے تے نہ اکھ نال گناہ کرے نہ زبان نال گناہ کرے تے نہ کان نال گناہ کرے تے نہ پاؤں نال گناہ کرے بلکہ جس روزہ رکھیا ہوئے ان دے واسطے تے انی پابندی ہے میرے سونے دا فرمان ہے اگر کسی نے زیادتی بھی کر لئی ہے تو روزے دار ہے تو آکھنا ہے میں بدلہ لینا نہیں ہے انی سائم جا تو میرے تے ظلم بھی کر لیا ہے میں بدلہ نہیں لینا کیونکہ میں روزہ رکھیا ہے یہ تے بدلے تو گل کی ہے روزہ رکھ کے ظلم کیتی جا رہے ہیں روزہ رکھ کے غریبان نال زیادتیاں کیتی جا رہے ہیں روزہ رکھ کے یتیمہ مسکینہ نال زیادتیاں کیتی جا رہے ہیں لیکن روزے دا مقصد نہیں ہے آمڑ جناب جد روزے دے آمڑ دا مقصد پورا کرے گا تے رب فیدہ کی عطا فرمائے گا اور جدو مقصد پورا کر کے روزہ رکھے گا جدو کل قیامت والے دن رب دے دربار سے جائے گا تے رب فرمائے گا او لوگوں اے میرا روزے دار آیا ہے اے میری
بڑی رحمت دا طلبگار آیا ہے تے جنت دا طلبگار آیا ہے سین تے ہٹ جاؤ آج بڑے بڑے نیک آئے نے سوا فرشتیاں نے دیتا ہے بڑے بڑے نمازی آئے نے سوا فرشتیاں نے دیتا ہے بڑے بڑے حاجی آئے نے سوا فرشتیاں نے دیتا ہے بڑے بڑے زکاتہ دینے والے آئے نے سوا فرشتیاں نے دیتا ہے بڑے بڑے سخی آئے نے سوا فرشتیاں نے دیتا ہے جدو روزے دار آئے گا اللہ فرمائے گا الصوم لی وَأَنَا أَجْزِي بِهِ روزہ میرے واسطے ہے ثواب بھی میں آپ عطا فرماواں گا روزہ میرے واسطے ہے ثواب بھی میں آپ عطا فرماواں گا اور ہر بندہ اپنی حیثیت دے مطابق گفٹ دیندا ہے میرے کوڑا ہو گئے میں اپنی حیثیت دے مطابق گفٹ دیاں گا حاجی امین صاحب کوڑا ہو گئے وہ اپنی حیثیت دے مطابق گفٹ دین گے حاجی سلیم صاحب کوڑا ہو گئے وہ اپنی حیثیت دے مطابق گفٹ دین گے تیرا و رحمان دی حیثیت کے جڑا ان اللہ علی کل شیء قدیر جڑا ہے اللہ اکبر جڑا سب تو بڑا ہے بادشاہاں دا بادشاہ ہے شہنشاہاں دا شہنشاہ رب رحمان کنا دا کرے گا اندہ ہن حساب لائی نہیں سکنے اندی گل کاری نہیں سکنے لیکن محبت نال میرا دا دل ایویں منندے بندہ آج تک رجیاں کوئی نہیں ہے جند کوڑ لکھ ہوئے آندھے 10 لاکھ ہوئے جند کوڑ 10 لاکھ ہوئے آندھے 50 لاکھ ہوئے جند کوڑ 50 لاکھ ہوئے آندھے کروڑ ہوئے لیکن روزے دار نو اللہ انہا تا فرما دے گا کہ روزے دار رب رحمان تے راضی ہو جائے گا حالانکہ بندہ کدی رجیا تے راضی ہویا اگان دی دوڑ ہے جتنا اربا پتی ہو جاوے بندے دا کدی پیسے allو دل بھری جا ترجا جنہ پیسہ ودے گا مزید پیسے لمن دی خیش ودے گا لیکن روزے دار نو اس انسان نو رب انہا عطا کرے گا ان پتہ نہیں حسیت کی ہے یارو نفلی روزے دا انہا ثواب ہے کہ جڑا بندہ ایک نفلی روزہ رکھ دا جہنم تو 70 سال تک دور ہو جاندے تو فرضی دا کیڑا ثواب ہوئے گا لیکن تقوی دے نال روزہ رکھاں گے تے اجر ملے گا ورنہ اجر ملے گا نہیں انہوں پلے بن لو خوف خدا ہوئے گا تے ثواب ملے گا ورنہ ثواب بوکھتے پیاسی بچے گئی اور کوئی شے ثواب مہمان آیا رمضان رب دا ایسا کسی دا وشان کوئی نہیں میرے نالے لڑے ہوئے نے مکو آنے آڑے لڑے ہوئے تو سبحان اللہ مڑ بندے آکھوا میں اکھاڑے ہوں لئی ہوں دا سبحان اللہ اچھی پڑھو سبحان اللہ دل میرا ٹھریا نہیں ہے اچھی پڑھو سبحان اللہ مسکرا کے پڑھو سبحان اللہ رمضان آیا مہمان رب دا ایسا کسی دا وشان کوئی نہیں بخشش رحمت کے ساتھ لایا ایسا کسی دا وشان کوئی نہیں الصوم لی انا اجزی بگی عظیم پیکج کمال لوگو عظیم پیکج کمال لوگو جنت تے ہو رہا سبحان اللہ ایسا کسی دا گمان کوئی نہیں رمضان آیا مہمان رب دا ایسا کسی دا وشان کوئی نہیں میرا دل منندہ ہے آئے جڑا میں جملہ پڑھنا ہے تینوں ایمانی کرنٹ لگ جانا ہے کیونکہ جملہ بڑا پیار دے بڑی محبت آڑا ہے روزے دار لئی انعام رکھ کئی
جنتاں دے وچ حل چل مچ گئی روزے دار لئی انعام رکھ گئی جنتاں دے وچ حل چل مچ گئی مٹھیاں کھجوراں غلمان ہو رہا رحمان جیسا میزبان کوئی نہیں رحمان جیسا میزبان کوئی نہیں رحمت ہی رحمت ہنیر کھل گئے رحمت ہی رحمت ہنیر کھل گئے جنت دے سارے گیٹ کھل گئے جنت دے سارے گیٹ کھل گئے بلوچ دنیا بڑھائیاں جنتا پر ڈٹھا بابر ریان کوئی نہیں رمضان آیا مہمان رب دا ایسا کسی دا نشان کوئی نہیں او جناب جدو تقوی اختیار کرو گے رب رحمان کو ڈرو گے روزہ رکھ کے خوف خدا کرو گے تو روزے دا فائدہ ہوئے گا ورنہ روزے رکھن دا فائدہ نہیں ہوئے گا ایک دا فائدہ ملے گا تمام فوائد اگر لینا چاہنے رمضان دے روزے تو بے حساب اجر لینا چاہنے تے خوف خدا بننا پائے گا متقی تے پرہیزگار بننا پائے گا آمن سونے رب دے قرآن جو دو فیدے سنا گئے تے اجازت لے لما دو فیدے سنا گئے تیرے کون رخصت لے لما کیونکہ میں اگے بھی لمبا سفر کرنا ہے بھائیاں دے نال میری 9 بجے تو 10 بجے تک گل ہوئی آئی اشرف بھائی نے بڑی محبت دے بڑا پیار کیتا ہے 11:30 بجے جا کے حافظ آباد شہر تقریر کرنی ہے توڑی محبت دے توڑا پیار ہے اللہ توڑا پیار قبول فرمائے لو جناب اگر خوف خدا کریں گا اے تو میں فائدے بڑے عظیم فائدے نے اے تو میں فائدے بڑے بڑے فائدے نے رونے رب دا قرآن بولیا ورحمتی وسعت کل شیء فساکتبھا للذین یتقون اللہ فرما رہے ہیں میری رحمت بہت وسیع ہے او وسیع رحمت وچوں میں انہاں بندیاں واسطے رحمت لکھ دینا جڑے بندے میرے کولوں ڈر جان گے یارو اللہ سچ بول دے رحمان سچا ہے اگر رب لکھن دی گل نہ وی کردا تے سانو گل تے یقین نہ لیکن مزید رب گل پکی کر دیتی ہے جی میں احباب دے محبت کرنے والے خدیم صاحب نو فون کر دینے تے آدھنے کاری صاحب فلاں طریق ساڈے کول تساں آنا ہے تے ڈیٹ لکھ لو تے ڈیری تے لکھ گئے تے ہوندی تصویر رکھے جگہ سانو سینڈ کر دیو تاکہ ساڈے کول دلیل پوری ہو جاوے تے سونے ربا تیرا قرآن سچا ہے تیری ذات سچی ہے تیرا نبی سچا ہے لکھن دی گل کیوں کیتی ہے اللہ دے میں ہوئے بھی گل کر دیندہ تے گل ٹھیک گئی لکھن دی گل لکھ میں دیتا ہے کہ گل پکی ہو گئی ہے میرا لکھیا کوئی بھی مٹھا سکتا نہیں ہے میں لکھ دیتا ہے کہ جیڑا رب کو ڈر جائے گا خوف خدا کر جائے گا اللہ اس بندے نو رحمت لکھ دیندہ ہے تے لکھ کے سینڈ بھی قرآن کر دیتی ہے کہ قرآن پڑھ پڑھ کے میری عطا دے یقین کر دے رہو اور رحمت لینا چاندے ہو تے ڈر جاؤ کیونکہ رحمت تو علاوہ جنت داخلہ کوئی نہیں ہے تے جہنم تو بچنا کوئی نہیں ہے میرے سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم سیابادی مجلس دے محفل تشریف فرمانے فرمایا میرے یارو کوئی بندہ بھی اللہ دے رحمت علاوہ جنت نہیں جائے گا
فرمایا سونیو تسی بھی انہاں لوگاں جو شامل ہو جڑے رحمت علاوہ جنت جو نہیں جان گے فرمایا میں بھی انہاں لوگاں جو شامل ہاں جڑے رب دی رحمت علاوہ جنت جو نہیں جان گے او جدو نبیان رحمت دی لوڑے تے اسیں تا بڑے گناہگار آئے اسیں تا بڑے سیاکار آئے او یارو رحمت لینی ہے کہ کوئی نہیں سیرہ لاؤ کھاک گئے سو روزے لاگے جاندڑ بندے نو ہے رحمت لینی ہے کہ کوئی نہیں لینی ہے اللہ سانو رحمت آڑا بنا دے تے او کم کرن دی توفیق عطا فرما دے جس رحمت تو علاوہ نبی پیغمبر تے سونا نبی محمد صلی اللہ علیہ وسلم جنت چ نہیں جائے گا اور رحمت لینا چاہندے ہو خوف خدا کر لو اللہ رحمتاں دا نزول فرما دے گا ہر نیکی دا فائدہ تاں ہوئے گا اگر دل وچ رب دا ڈر تے خوف ہو گیا ورنہ فائدہ کوئی ایک جناب فائدہ اے ہوئے گا جدو رب رحمان کو ڈرے گا اللہ دے رحمت مل جائے گی تو دوسرا فائدہ کہ ملے گا ان للمتقین مفازا سونے رب دا قرآن دے متقی کامیاب ہو گئے متقی کامران ہو گئے ان کامیاب تھے کامران کھونے فمن زخزخ عن النار وادخل الجنت فقد فاز جڑا جہنم تو بچ گیا تے جنت جو داخل ہو گیا وہ بندہ کامیاب دے کامران ہو گیا وہ جنت لینا چاہتے ہو کہ کوئی نہیں بولتے ہی نہیں بھائیا جنت لینا چاہتے ہو جنت اتھے میں آکھا میں لاکھ روپیہ لینا چاہتے ہو تو سارے بول سے جنت بارو مٹھے ہیں جنت لینا چاہتے ہو تے مڑ کرنا کی ہے دل وچ رب دا ڈر پا کے تے نیکیاں کرنا اللہ کامیابی دے کے جہنم تو بچا کے جنت داخل فرما دے گا اوے جنتی ماحول دی مثال کوئی نہ جنت تے آونا سوال کوئی نہ میں گل ساریاں شارٹ کیتی جانا کیونکہ ٹائم تھوڑا ہے جنتی ماحول دی مثال کوئی نہ جنت تے آونا سوال کوئی نہ جنتی ماحول دی مثال کوئی نہ جنت تے آونا سوال کوئی نہ جنت نو رب نے سجایا ہے بڑا تذکرہ قرآن وچ آیا ہے بڑا او تجھے ہیرے موتی لال کوئی نہ جنت تے آونا سوال کوئی نہ وہ جنتی ماحول دی مثال کوئی نہ جنت تے آونا سوال کوئی نہ رب دی قسم حور سونی ہوئے گی گڑے میں چو دس گا جو پانی پیوے گی رب دی قسم حور سونی ہوئے گی گڑے وچوں دس گا جو پانی پیوے گی ایڈا سونا تے پکیزہ سنگی ساتھ کوئی نہ جنت تے آونا سوال کوئی نہ ایک جمعہ بازار جنت وچ لگے گا جت سونے رب دا دیدار لبے گا ایک جمعہ بازار جنت وچ لگے گا جت سونے رب دا دیدار لبے گا جی میں چاننوں تک نہ محال کوئی نہ جنت تے آونا سوال کوئی نہ اللہ سانو متقی اور پرہیزگار بنن دی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت ما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین